اما عائشہ کے ہاتھ سے جس وقت سوئی کو گئے، مسکرائے آپ تو ہر چیز روشن ہو گئی، مسکرائے آپ تو ہر چیز روشن ہو گئی، چہرہ محبوبہ چہرہ محبوب ہے یا چودھویں کا چاند ہے، واہ واہ سمرا خائستان بھی سلطان دے، واہ واہ سمرا خائستان بھی سلطان دے، سرور زیباد مینا مبصرہ سرور بیتے قربان دے، واہ واہ سمرا خائستان دے، واہ واہ سمرا او خزو چی یوسف ولیدو گوتے کڑے کلام دا کئیلی دلوے زما خیستا جانانا، دا کئیلی دلوے زما خیستا جانانا۔ قرآنی واقعہ دے زلیخی پس خزو خبر شروع کر چو گورا پا یخپل غلام مائنہ شوی دا، غلام تا خلقو پیغ زمانہ کڑیر پس پک نظر کتن نو دیوی خواہ تاسو مام تا چا پیغور را کوئی چا متعلق زباغا تاسو تاو خیم چاگا سنگی دی نو تفاسیر لکی سلوی خزوی چا دی پس خبر کرو دا طول سلوی خوڑا خزی دی رو وقتی او بہترین تکیاگان خوریکڑی او دی ترمخ سیبون کے خل او دی تے پلاسونو کی چوڑکای ورکڑی۔ یوسف علیہ السلام تیوی شاہی لباس واغندا، شاہی لباس یوسف علیہ السلام تور واغستلو وی اس پیرادن نشا، اللہ نبی حضرت یوسف چا پیرادن نشو نو دی دومر دی یوسف علیہ السلام پا مینا کے ڈوبشوی چاگا چوڑکایو سرا پا چوڑکایو باندے سیب پزای باندے ٹول اخپل گوتے کٹ کڑلے او دوی تا پتہ ہم ہونے لگے دلا۔ نو مور مبارکہ فرمائی بی بی عائشہ لوامی زلیخہ لو رأینا حبیبناہو لأثرنا بقطع القلوب علی الید، فرمائی مصر خزو خو یوسف علیہ السلام کا تو گوتے کٹ کرے، فرمائی زکا سم خورما کما حبیب گوری گوتے سکیا گوتو پزائی باندے بزلونا کٹ کیا دوی تب پاتا ہوں ہاں خزو چی یوسف ولیدو گوتے کڑے کلام دا کئیلی دلوے زما خیستا جانانا، دا کئیلی دلوے زما خیستا جانانو نزڑو نبے کٹ کڑیو زڑو نبے کٹ کڑیو آقا میں دمرا شان دے، واہ واہ سمرا خائستان دے، واہ واہ سمرا خائستان نبی سلطان دے، سرور زیبا دے واللہ سرور زیبا دے مالو سر میں تے قربان دے، واہ واہ سمرا خائستان نبی سلطان دے، واہ واہ ارے انگلیاں کاٹی جنہوں نے حسن یوسف دیکھ کر، دیکھ لیتی آنکھ سے میرے نبی کو وہ اگر، دیکھ لیتی آنکھ سے میرے نبی کو وہ اگر، ہاں انگلیاں کاٹی جنہوں نے حسن یوسف دیکھ کر، دیکھ لیتی آنکھ سے میرے نبی کو وہ اگر، تو پیر لیتی دل پہ چریاں، پیر لیتی دل پہ چریاں یہ میرا ایمان ہے، واہ واہ سمرا خائستان دے، واہ واہ سمرا خائستان وے سرور زیباد مالو سر میں تے قربان دے، واہ واہ سمرا خائستان دے، واہ واہ
سمر خائستہ